بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیسے تسی؟ امید کرنے تسی بالکل خیریت نال ہووو گے۔ الحمدللہ اسی وی بالکل ٹھیک ٹھاک آں، اور ساڈی اللہ اگے دعا ہے کہ سانوں ویکھن والے جتھے وی رہندے نیں ہمیشہ ہسدے مسکراندے رہن۔ ایہناں نیک دعاواں اور امیداں دے نال اسی اپنی اج دی ویڈیو دا آغاز کرنے آں۔ اسی جناب آئے آں اپنے پنڈ دے باہر، جیہڑیاں پیلیاں نیں، ڈیرے نیں، کھلا میدانی علاقہ ہے، اسی اس طرف آئے آں اور ایتھے اسی جناب شکار کراں گے تتر دا۔ اگر سانوں تتر ملے تے انشاءاللہ تہانوں ضرور دکھاواں گے، نہ ملے فیر وی تہانوں جیہڑے منظر نیں تتر پھڑن دے اوہ وکھاواں گے۔ تے میرے نال جناب شاہ زیب المعروف ٹھیکیدار صاحب، تے ایہہ جناب تتراں نوں پھڑن دے ماسٹر ہیگے نیں۔ تے اسی جناب اج ایہناں دی مدد دے نال تتر دا شکار جیہڑا ہے اوہ اسی کراں گے ہتھاں دے نال۔ تے جدھر اسی آئے آں، ایہہ بڑا ہی پرامن ایریا وے، اور ایتھے تتر کہن ڈئے نیں کہ کافی جیہڑے نیں نا اوہ ملدے نیں۔ تے نا چند دن پہلاں وی جیہڑے تتر سن نا اوہ ایتھوں پھڑے سن۔ تے اج اساں ایہناں نوں اگے فرمائش کیتی کہ جناب سانوں وی جیہڑا ہے نا کوئی تتر اوہ پھڑ کے تے دکھاؤ ذرا۔ تے اج جناب اوہناں ساڈے نال وعدہ کیتا سی تے حسب وعدہ اج اوہ میرے نال آئے نیں تتر پھڑن۔ ہاں جی شاہ زیب بھائی، ایہہ دسو ساڈے ناظرین نوں کہ تسی کس طریقے دے نال تتر پھڑدے او؟ جی، جس طرح کہ سارے دوستاں نوں پتہ ہے کہ تتر دا شکار کرنا کوئی سوکھا نہیں۔ جی جی۔ ٹھیک ہے نا ڈاکٹر صاحب؟ تے تتر دے شکار واسطے بہت محنت کرنی پیندی ہے سانوں۔ جی۔ ٹھیک ہے، اسی گرمی نہیں ویہندے، پیاس نہیں ویہندے، اسی ایہدے شکار واسطے باہر خود نکلے آں۔ اگے تسی آپ ویکھ لو۔ چلو جی، کہندے نیں اگے جناب اسی ویکھنے آں۔ تے آؤ جناب، ہن تہانوں اسی دکھانے آں تتر پھڑن دا احوال۔ Let's go. گرمی جیہڑی اے اوہ بہت زیادہ وے، اور گرمی دے وچ اینی دھوپ دے وچ نکلنا بڑا مشکل ہوندا وے۔ تے ایہہ جناب شاہ زیب بھائی جیہڑے نیں نا، اوہ دیکھن ڈئے نیں کہ کوئی ایہو جہی جگہ دے اوپر جیہڑے نا تتر اوہ چھپے ہوندے نیں۔ تے اوہ جناب اج دیکھن ڈئے نیں کہ تتر کتھے اپنی جیہڑی اے کوئی آماجگاہ، جتھے اوہناں دا ٹکانا ہوندا ہے، اوہناں نوں جناب اوہناں دی کھوج جیہڑے نیں نا اوہ لگا رہے نیں۔ تے ایہہ میرے سامنے تسی دیکھ سکدے او امرود دا باغ، اور اس توں علاوہ بلند و بالا درخت جیہڑے نیں نا ایدھر پیلیاں دے وچ لگے نیں۔ ایہہ اسی جناب تھوڑا سائے دے وچ آ گئے آں۔ ہاں جی شاہ زیب بھائی، کوئی کامیابی ملے گی؟ لو جی، دشوار گزار راستیاں دا سفر جیہڑا ہے، اوہ ہو گیا شروع۔ تے اسی جناب ایہناں جھاڑیاں دے وچ گئے آں اتر۔ ایہہ جیہڑی جھاڑیاں ہوندیاں نا، ایہناں دے وچ ہی پرندے جیہڑے نیں نا چھپے ہوندے نیں، تے ایتھوں ایہناں نوں تلاش کرنا بڑا مشکل ہوندا ہے۔ تے ایس طرح جیہڑا ہے نا ایہناں the search کیتی جاندی ہے، تے فیر جا کے تے ایہہ پرندے جیہڑے نا شکار کیتے جاندے نیں۔ ہاں جی ٹھیکیدار صاحب، لگدا کوئی شکار ملیا اوہناں نوں۔ لو جی، اسی پچھے اوہناں دے دوڑ لگا رہے آں۔ ہاں، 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 بولی، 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 بولی۔ لو جی، شکار ملن دے چانس بنے نیں۔ دیکھو، ایہہ آواز تسی سن رہے او۔ ذرا غور کرنا ہے آواز دے اتے۔ سانوں جی اس طرف تے کامیابی نہیں ملی، تے ہن اسی جا رہے آں اگلی طرف، تے اودھر جا کے ویکھنے آں کہ اودھر وی کوئی تتر ملدا یا نہیں ملدا۔ کوشش کراں گے کہ کوئی نہ کوئی جیہڑا نا کوئی پرندہ ساڈے ہتھ ضرور لگے، تاکہ اسی تہانوں دکھان والے بنیے کہ ایہہ جناب اساں اج شکار کیتا ہے۔ تے محنت تے بہت کر رہیا شاہ زیب۔ دیکھو جناب، اگوں جو اللہ کرے، اسی نکلے تہانوں کجھ نہ کجھ وکھاواں گے انشاءاللہ ضرور، اگر ہتھ چڑھیا۔ تے اسی جناب تہانوں دکھانے آں، اک بڑا ہی خوبصورت درخت ہے۔ تے شاہ زیب، کاہدا درخت ہے؟ ویکھاں۔ ایہہ جناب بڑا خوبصورت درخت ہے۔ ہن ایہہ نہیں پتہ کہ کس چیز دا ہے۔ ایہدے نال لمبیاں لمبیاں پھلیاں جیہڑیاں نیں نا، ایہہ لگیاں نیں۔ تے گھنا سائے دار درخت اے۔ ایہہ تسی ویکھ سکدے او خوبصورت منظر جی ایہدا۔ ہاں جی شاہ زیب صاحب، کدھر جانا اے؟ دھپ وی بڑی اے، گرمی وی بڑی اے۔ ڈاکٹر صاحب، کماد ول جانا جی بس۔ اچھا جی، اسی جا رہے ہاں جی کماد دی طرف۔ اوتھے وی تتر جیہڑے نیں نا، اوہ چھپے ہوندے نیں۔ تے اسی گزردے گزردے تیسرے پنڈ جیہڑے آ نا، اسی پہنچ چکے ہاں۔ تے کوشش کراں گے جی انشاءاللہ تہانوں کچھ نہ کچھ جیہڑا نا، اوہ اسی ضرور دکھائیے۔ لو جی، اسی آ گئے ہاں کماد دے اندر۔ تے ایدھر وی جگہ جیہڑی نا کافی سنسان اے اور دیکھنے آں کہ ایتھے وی سانوں کوئی کامیابی ملدی اے یا نہیں ملدی۔ ایہہ تہانوں دکھا رہے ہاں، ایہہ کماد اے، ایہہ سردیاں دے وچ جیہڑا سی نا ایہنوں کٹیا گیا سی تے اگوں فیر ایہہ تیار ہونا جیہڑا نا شروع ہو گیا۔ تے جگہ اگے وی جیہڑی نا کافی اوہ سنسان ہی اے۔ بہت مشکل گرمی دے وچ ایس سائیڈ تے آنا۔ شاہ زیب صاحب جا رہے نیں جی، کہہ رہے نیں انشاءاللہ جی امید کہ ایس ایریے دے وچ جیہڑا نا اوہ تتر ضرور ملے گا۔ تے مینوں تے نہیں لگ رہیا کہ تتر ملے، لیکن اگر ملیا تے انشاءاللہ تہانوں دکھانا تے ضرور اے۔ ایہہ جناب سرچ آپریشن کر رہیا اے شاہ زیب۔ تے ویکھنے آں ایتھوں وی کچھ ملدا کہ نہیں ملدا، کیونکہ جیہڑے تتر بٹیر ہوندے نیں، اوہ ایسے ہی اپنا جیہڑے نا ایریے دے وچ چھپے ہوندے نیں۔ ایہہ جیہڑے چھوٹے چھوٹے گھاس ہوندے نیں، جڑی بوٹیاں ہوندیاں نیں، ایہناں دے ارد گرد جیہڑے نا چھپے ہوندے نیں۔ تے ویکھنے آں جی ایتھوں سکسیس ملدی یا نہیں ملدی، کیونکہ ایریا جیہڑا نا بالکل ایہہ سنسان ایریا وے تے ایتھے ہی اپنا پاسیبل ہو سکدا وے۔ جیہڑا تتر اے نا، اوہ شکاری کولوں ڈردیاں ہویاں اوہ چھپ کے تے بیٹھ جاندا اے تے اوہ ہلدا جلدا کوئی نہیں۔ اوہ بار بار بوٹیاں نوں، درختاں نوں، جھاڑیاں نوں جیہڑا نا، اوہ ہلانا جلانا پیندا تاکہ اوہنوں محسوس ہوئے کہ شکاری جیہڑا اے، اوہ میرے پچھے آ گیا۔ تے فیر شکاری کولوں ڈردیاں ہویاں فیر اوہ اس جگہ نوں چھڈدا اے اور اگے دوڑ لگانی شروع کر دیندا اے، اڈنا شروع کر دیندا اے۔ فیر شکاری اوہدے پچھے جیہڑا نا، اوہ جناب شکار کرن واسطے دوڑ لگانی شروع کر دیندا اے کہ ایہہ میرے قابو آئے۔ شاہ زیب تاڑیاں مار کے تے اوہنوں دسن ڈیا کہ کتے نہ کتے اگر ہے وے تے ساڈی آواز سن کے، تاڑی دی گونج سن کے تے اوہ جیہڑا اے نا اڈن دی کوشش کرے تے سانوں وی پتہ لگے۔ ایہہ اسی جناب آ گئے ہاں شرینہہ دے درخت دے تھلے تے ایتھے اسی تھوڑا تھوڑا ساہ لاں گے۔ فی الحال کامیابی جیہڑی اے نا، اوہ نظر نہیں آ رہی۔ تے انشاءاللہ جوں ہی کامیابی نظر آئے گی، تہانوں دساں گے۔ اگر کامیابی نظر نہ آئی تے فیر وی جناب ویڈیو میرے نوں لائک کر دینا اے، میرے چینل نوں سبسکرائب کر دینا اے، تاکہ آن والی ویڈیو دا جیہڑا نوٹیفکیشن اے تہانوں بر وقت ملدا رہے۔ تے اسی نال جناب تہانوں دکھان ڈئے ہاں اپنے ڈیریاں دے، پنڈاں دی صورتحال اور پنڈاں دی جیہڑی سادہ زندگی اے، پنڈاں دا جیہڑا کلچر اے، اسی تہانوں اوہ دکھا رہے ہاں۔ تے شاہ زیب جیہڑا نا کافی اگے چلا گیا، اس طرف جا کے ویکھن لگا کہ ایس سائیڈ تے وی کوئی شکار ہے وے کہ نہیں۔ تے آؤ جناب، اسی تہانوں اودھر وی ہن کھڑنے آں۔ شاہ زیب جھاڑیاں نوں ہلان ڈیا تاکہ پرندیاں نوں پتہ لگے کہ اسی شکار واسطے جیہڑا نا، اسی اوہناں دے قریب پہنچ چکے ہاں۔ ایتھے وی کافی گھنی جھاڑیاں نیں، جنہاں دے وچ اوہناں نوں تلاش کیتا جان ڈیا اے۔ ایہہ جیہڑا درخت تسی ویکھن ڈئے او، ایہہ بیڑی اور ایہدے نال شہتوت دا درخت اے۔ تے ہجے تک نہ ہی بیر لگے نیں تے نہ ہی شہتوت ایہدے نال لگا اے۔ ہاں جی ٹھیکیدار صاحب، کی صورتحال اے؟ صاحب، ہجے تے صورتحال کوئی نظر نہیں آئی۔ چلو آؤ اگلی طرف چلنے آں۔ نظر آندی اے، دوستاں نوں وکھا دینے آں۔ جی ٹھیک اے جی، ٹھیک اے۔ اودھر جیہڑے نا اسی جنگلی سیب پھڑ کے لیاؤنے آں۔ اچھا، کیہڑی سائیڈ توں؟ ایہہ بجوات والی سائیڈ توں۔ اچھا، ہن اودھر دا وی پروگرام بنانا کہ بجوات والی سائیڈ تے وی چلیے؟ جی جی، بجوات والی سائیڈ تے وی جانا جی۔ اوتھے کاہدا شکار اے زیادہ؟ اودھر تتر دا شکار اے زیادہ تے جنگلی سیب دا شکار۔ جنگلی سیب تے تتر۔ جی۔ چلو جی، انشاءاللہ کوشش کراں گے اودھر وی جائیے تے جا کے کجھ دکھائیے۔ تے ہجے تک جی سانوں بہت سارا گھم پھر لیا تے کوئی فی الحال کامیابی نہیں ملی۔ تے فیر اسی ہن جا رہے ہاں دوسری طرف۔ کافی گھمن پھرن توں بعد جی اسیں ایس طرف آئے آں تے ایتھے تہانوں سامنے نظر آن ڈئی اے ٹٹیولی۔ ایہہ تسیں ویکھ سکدے او، ایہہ اک پرندہ اے اور ایسا پرندہ وے کہ ایہہ اج تک درختاں دے اوپر جیہڑا نا نہیں بیٹھیا۔ تے ایہہ جناب اڈ گیا وے۔ کافی جناب سرچ کرن توں بعد تقریباً بہت زیادہ ایریا، تقریباً کوئی 20 توں 25 ایکڑ جیہڑا نا اسیں ایریا پیدل تہانوں دکھایا وے تے تتر جیہڑا نا ہجے تک سانوں نہیں ملیا۔ انشاءاللہ کوشش کراں گے کہ اگلی ویڈیو دے وچ تہانوں ضرور جیہڑا نا اوہ تتر پھڑ کے تے دکھائیے۔ اگر اج دی تہانوں ساڈی ویڈیو لگے اچھی تے میری ویڈیو نوں اک لائک کر دینا اے تے جیہڑے دوست ایس چینل تے نئے نیں اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ تے سانوں دیو جناب ہن اجازت، اللہ حافظ۔